ایک انگریز ہویا تازہ مسلمان ہے تازہ ایک انگریز مسلمان ہویا جس لئے پہنچے نا قال الذی عنده علم من الکتاب تو انہیں پڑھیا بھی ویخ اینی چٹکی دے اندر اینے دورو تخت اوو نہیں بولنے لگتا یار پتریر چوپ رہے دے باقی بولو سبحان اللہ ایتھے پہنچیا نا اینی سوچن بہ گیا بھی اینے ہزارہ میل دور تخت پہ ہے اینی چٹکچ کی میں آ گیا پریشان ہویا ذہن سوال آیا اینی نکل پیا توجہ نکل کے نا باہر آیا تے اگو پھر دے سن بیلی او بیلی پھر دے سن تے انہاں نوں آندا بھی شکل تے مسلماناں والی مومناں والی مسلماناں والی لگدی پئی اگرچہ نور کوئی نہیں تے انہاں کول ذرا پوچھنا کی چکر ہے جس لے گیا نا کول تے آندا ہے مولوی صاحب اے رب دا قرآن کہہ رہا ہے بھی حضرت آصف بن برخیہ نے اینے وقت اینے دور تخت تے او لے کے آندا ہے آندا کیویں ہویا اگو آندے آپ ہمارے ساتھ ایک چلہ کاٹے کی کاٹے چلہ کاٹے آپ ہمارے ساتھ بسترہ اٹھوائیں سلنڈر اٹھائیں 40 دن کے بعد آپ کو یہ مسئلہ سمجھ آ جائے گا تو جو ہے اس آگے گل نہیں کوئی نہیں 40 دن مسئلہ حل ہوندہ ہے تو ٹور پاؤنے ہیں اور بیلی چایا بسترہ چایا سلنڈر تے نال ٹور پیا ایک دن گزریا مسجد گلی جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں جگہ تے گیا جس لئے 40 دن گزر گیا نا تے امیر صاحب نے صحیح کیا بنا دراصل ہمارے سے ایک مکالا ملی گیا ہے آپ وہ چلا گیا اب نیا کاٹو کی کرو نما کاٹو سا کہ چلو میاں نال ٹور پاؤنے ہیں دوا چلہ مکمل ہو گیا تیسرے چلے چ گیا نا تے جاوے پیا تے ایک نا چٹی جی داڑھی والا بابا ویکھیا بھی شکل تے اندے نال نہیں رلدی ہولی بولو شکل تے اندی انہاں نال نہیں رلدی پر اے کیوں رلیا بتا وہ بات بھد کہندا خیر ہے تیری شکل انہاں نال نہیں رلدی کدے رلیا بتا اس آکھیا میرا اے مسئلہ ہے تے اگے مینوں تے 120 دے ہو گئے تے حل ہویا نہیں تے کتھوں حل ہو سی اس آکھیا انہاں بدبواں کول کوئی نہیں ہونا انہاں کول کوئی نہیں ہونا جے اے تینوں دس دین تے انہاں دے سارے عقیدے تے مٹی پھر دے انہاں بدبواں کول تاں جا کے رائے وینڈ چوں لگ پاؤ جے اینج نہ لگے تے مڑ میرا نک وڈی تے اینج داتا تو لگ پاؤ ہائے فرید تو لگ پاؤ اور پتہ ایتھے ہی لگ جاندے جنہاں دے کولوں لکھیا نک لپیٹ نہ پوے او اے رسول کولوں کیویں لگن گے او جدوں فرید کولوں لگ داتا کولوں لگ تے خوشبو دے ہلے اوندے او ساکھیا انہاں کول کوئی نہیں ہونا تے کتے ہوسی او ساکھیا لاہور دی دھرتی داتا دا دربار اوتھے جا تیرا مسئلہ اوتھے پکی گل حل ہو جائے کہ اچھا داتا کے پاس ہو سکے جی ہن انہاں دا چکر لگا اسے پاسے تے امیر نو آندا داتا کا دربار کہاں ہے وہ تو شرک اڈا ہے کی ہے بول دا صحیح رلیا تے نہیں بیٹھے کی آندا شرک کا اس آکھیا ہیں شرک دا اڈا اس آکھیا دسو تے صحیح ہے کتھے او جناب جا رہے ہوئے تے میں دربار شریف ویکھیا تے خوشبو آئی تے نال صدا آ رہی ہے یاد آتا مدد یاد آتا اس آکھیا لگدا ای ہوئے انہاں کہا مجھے یہاں اتارو اس نے کہا نہیں شرک اس نے کہا پرام منگرو لو ماری چھال جا کے وضو کر کے اگا سینج گیا تے اگو ایک بابا بیٹھا جندے بولو ذرا ایک بابا بیٹھا ویکھیا مسافر انج بازو پھڑ لیا کول بہ گیا فرمایا کیویں آیا ہے باقی گل بعد وچ کرنے صبح دا ویلا ہے 10 ناشتہ کرنا ہی تہاڈا بھی آ جاندا بولو ذرا خیر ہوئے ناشتہ کرنا ہی
آندا جی سائیں بھوک تے لگی ودی آپ نے فرمایا ساڈے برتن چ کرنا ہی گھر والے برتن چ کرنا ہی ساڈیاں برتناں وچ کرنا ہی ساڈے گھر دا کھانا ہی یا اپنے گھر دا کھانا ہی اون دے دل تے چوٹ وجی آکھیا میرا گھر تے او ہزاراں میل دور ہے اے کیویں مسئلہ لوے گا کہن لگیا بابا جے میرے گھر دا ہو جاوے تے بڑی گل ہے بابے نے کول بہا لیا توجہ کرے جے تے ویکھیا جی بابے نے ہوا وچ ہاتھ ماریا گرم گرم روٹیاں گرم گرم چائے سامنے رکھی ویکھ کے کہندا اے تے میری گھر والی لے کے آئی سی اے تے فلانی جگہ تو آیا سی اے میرے سوہریاں دتا سی ناشتہ کر کے کہندا او بابا اے کیویں آیا اگو بابا کہندا جویں او آیا سبحان اللہ اوے کیویں آیا بابا کہندا جویں او آیا کلمہ وچ ڈھے پیا تے دسیا تبلیغاں نال گل نہیں بندی گل اودوں بندی ہے جدوں تبلیغ وی ہوے محمد دی تعظیم وی ہوے سبحان اللہ ساڈا پیر باہو بولیا ذرا جیندے بولو سبحان اللہ ایویں گل تے کوئی نہ بن سی بھائیا میرا زور ہی ویکھتے اپنی چپ ہی ویکھ ساڈا پیر باہو فرماوندا تسبیح پھری تیرا دل نہ پھریا کی لینا تسبیح پھڑ کے علم پڑھیا پر ادب نہ سکھیا کی لینا علم پڑھ کے چلے کٹے پر کچھ نہ کھٹیا کی لینا چنیاں وڑ کے بسترے چکے پر مدنی نہ ملیا کی لینا مسیتاں وڑ کے جاگ بنا مرشد دی جاگ نبی دی محبت دی جاگ اور جاگ بنا دودھ جمی تے نہیں باہو اد بھاوے ہو ور لال کڑ کڑ کے